یا رسول اللہ آقا اے بی بی کون ہے؟ اے بی بی کون ہے جدے نال اینا پیار پیاؤندا سی حضور اس کملی نو جدا سایہ پوری امت پہ منگ دیئے جدے سائے وچ آن دیاں دعاواں تہاڈا گھر امتی طلب پیا کردا ہے تسی اس مائی دے واسطے اپنی کملی بچھا دتی ہے آقا اے کون ہے؟ فرمایا تسی نہیں جان دے اے بی بی عام نہیں ہے اے بچپن وچ محمد نو اپنا شیر پلاؤن والی اے میری رضائی امی جان حلیمہ سعدیہ اے بڑی توقیر تو نے پائی حلیمہ بڑی توقیر تو نے پائی حلیمہ بنی تو محمد کی دائی حضرت حلیمہ سعدیہ آؤ مسلمان بھائیو میرے نبی علیہ السلام نے رضائی امی جان کا ادب کر کے دس دیتا اوے دنیا والیو جگر میں نبیاں دا تاجدار ہو کے رضائی ماں دا انام ادب پیا کرنا وا پھر اندازہ کرو میرا نبی حقیقی ماں دا کتنا ادب کردہ ہوئے گا حضور اپنی حقیقی ماں نال کتنا پیار کر دے ہونگے عزیزان گرامی وہ کہتے ہیں تک ماں بھاگ حلیمہ دائی دا بولو یا بول بولا تو زبانہ دے دے تک بھاگ حلیمہ دائی دا جنوں ملیا محبوب خدائی دا تے جدی گود جوالی کوثر دا اس ماں دیاں ریساں والی کوثر دا اس ماں دیاں ریساں کون کرے عزیزان گرامی ساڈا عقیدہ اور ایمان ہے ماں ورگی ہستی کائنات وچ کوئی نہیں ہو سکتی بڑے لوگ ہون گے ماں دنیا تو ٹر جاندی ہے آ کے دلاسا دیندے نے گھبرانے اساں تیرے سر تے موجود ہاں تینوں سنبھالن واسطے موجود ہاں صبر کر لیکن دوستو اونوں صبر کیویں آوے جدی ماں ٹر جاندی ہے جدی ماں بچھڑ جاوے انہوں صبر کی میں آ سکتے آؤ مسلمان بھائیو حضرت ایمن فرماؤندیاں نے جدوں نبیاں دے تاجدار دی امی جان دا رختے وقت وصال آیا حضور دی امی جان دا وقت وصال آیا اسی کی جانو ماں دے جان دا درد کی ہوندا ہے ماں بچھڑ جاوے او دا درد کی ہوندا ہے وہ کہندے نے بھائی بھائیاں دے میاں دردی ہوندے بھائی بھائیاں دیاں پاواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنیاں چھاواں دوستو انہاں دی قدر کیتا کرو ایک باری اے ماں دی صورت جدا ہو جائے ساری زندگی بندہ ترستا رہ جاندا ہے اے صورت مکھڑا نظر نہیں ہوندا تے نہ خالق نے ماں دا نہ رب ذوالجلال دا کوئی شریک ہے نہ رب نے ماں دا کوئی جناب والا نے مل بدل پیدا کیتا ہے وہ کہتے اچھیاں لمیاں لال کھجوراں تے گوڑیاں جناں دیاں چھاواں ہر شے بازاراں مل جاندی ہے پر نہیں مل دیاں جے ماواں امام الانبیاء علیہ السلام آپ دی امی جان دا وقت وصال ذرا دل نو تھام کے بیٹھے آجے او کیسا قیامت خیز منظر ہوئے گا نبیاں دے تاجدار نے بچپنے حضور دا بچپنے 6 سال دی عمر میرے آقا دی جناب ایمن فرماؤندیاں نے میں حضور دی امی جان دے کھول بیٹھیاں حضور دی امی جان دے قریب امام الانبیاء آئے نے وقت وصال آ گیا عزیزان گرامی اے بڑا اوکھا ویلا ہوندا ہے جدوں کوئی اپنا جدا ہوندا ہے لوگاں وچوں روگ انوکھا یارو جس دا نام وچھوڑا جنہ دے دل پر جانی وچھڑن کون روے مڑ تھوڑا عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام قریب آئے نے اپنی ماں دا قرب وصال حضرت آمینہ سلام اللہ علیہ